کہ نماز میری آنکھوں کی ٹھنڈک ہے اور انہاں دی مولا علی مشکل کشا نے فرمایا غلامو صبح دی نماز بلکہ 5 ٹائم دی نماز لازمی پڑھیا کرو صبح دی نماز بھی پڑھیا کرو سرکار مولا علی مشکل کشا کہ وجہ اللہ بیٹھے ہوئے نے نماز پڑھ کے سرکار نے فرمایا سنو غلامو تانوں قیمتی گل دساں صحابہ کرام نے عرض کی سونیا دسو آپ نے فرمایا خزانے خدا دے نے جیڑا وارث بنایا وہ مصطفیٰ ہے جیڑا خزانے نو بندا ہے وہ شیر خدا ہے سبحان اللہ شیر خدا ہے آپ نے فرمایا میں اللہ تبارک و تعالیٰ دے حکم نال سارے نو رزق بڑھ دینا وا بے شک جدوں اتنی گل ہوئی ایمان والے ایک یہودی بیٹھا سی قریب آگے کہنے لگا یا علی بہت بڑی گل کہہ دیتی ہے تسی آکھیا خزانے خدا دے نے یہ دا قبضہ ہے وہ مصطفیٰ ہے جیڑا خزانے بڑھدا وہ شیر خدا ہے یا علی حیدر قرار بادشاہ تسے گل بہت بڑی کہہ دیتی ہے رزق بڑھ دے ہو سرکار مسکرایا آپ نے فرمایا ہاں بے شک چرند پرند حیوان انسان سارے نو علی رزق پہنچاندا ہے لیکن انہاں دے وسیلے دے نال ملدا ہے سبحان اللہ بولو وسیلے دے نال ملدا ہے چرند پرند پرواز کردے نے اللہ نے انہاں دا رزق کتے رکھیا ہے لیکن او علی مشکل کشا رکھ کے اوندے بے شک ایمان والو اتنی گل ہوئی ہن یہودی نو بڑی بے چینی جی محسوس ہوئی کئی لوگاں نو تنقید کرن دی عادت ہے بے شک کئی لوگ وچ تنقید کردے نے پر یاد رکھو تنقید ہو کرے گا کہندے نے جتے پیار ہوے اوتے عیب نظر نہیں ہونا بے شک عیب بھی ہوے عیب نظر نہیں ہوندے لیکن نبی پاک دے غلاموں کیوں تنقید کرنا عام دی گل نہیں ایمان والو میں ان کہنا نہیں چاہتی تنقید شیطان نے کیتی سی بے شک میرے نبی پاک دے غلاموں کئی لوگ سوالیہ پوچھ لیندے نے کہ یہ کام کیویں ہویا کوئی ایک سوال ہے یا کوئی یہ کہہ دے اے کیویں ہو سکدا ہے بے شک اے تے گل بالکل غلط ہے ایمان والو پھر وہ عام گل نہیں وہ سمجھ لو تنقید کرن والا انسان ہے بے شک تنقید کرنی ابو جہل پوری زندگی سرکار نے کنکریاں نو کلمہ پڑھایا حضور نے درختاں نو چلا کے دکھایا سرکار نے ارشاد چند قدماں چ بلا کے دکھایا ابو جہل پھر بھی کہندا رہیا تو نبی نہیں تو تے جادو کردا ہے بے شک اللہ فرمایا کملی والے انہیں نہیں مننا سونیا انہیں نہیں مننا نبی پاک علیہ الصلوۃ والسلام کے غلاموں میرے نبی نے عرض کی تھی اللہ جی ابو جہل نے مینوں مننے گا تے کون منے گا اللہ نے فرمایا سونیا ابو جہل نہیں مندا تے نہ منے مولا تاجر کا غلام نہیں مندا تے نہ منے مغیرہ نہیں مندا تے نہ منے کوئی مکے دا چودھری نہیں مندا تے نہ منے مینوں کوئی اس چیز دا غم نہیں تو بھی نہ غم کر کوئی تینوں نہیں مندا تے نہ منے تو مینوں من میں تینوں من لینا وا سبحان اللہ سبحان اللہ تینوں رب کہہ دے میں تینوں رسول کہہ دینا تو خدا کہہ دے میں تینوں مصطفیٰ کہہ دینا وا کوئی نہیں مندا تے نہ منے سونیا میں بھی تینوں من رہا وا سبحان اللہ پورے قرآن وچ تیرا ذکر کر رہا ہاں اسانا وچ تیرا نام بلند کر رہا وا تینوں گھبران دی کی لوڑ ہے بے شک تینوں گھبران دی لوڑ ایمان والو ابو جہل دے سامنے یہودی کہندا ہے اچھا تسی رزق بانٹدے ہو کنز نال پوچھدا ہے کیڑے ویلے بانٹدے ہو سرکار نے فرمایا جدوں اذان ہو جاندی ہے نماز پڑھی جاندی ہے علی سارے نو رزق بانٹ دیندا سبحان اللہ بے شک اتنی گل ہوئی ہن کہندا یا علی کل نو آ کے ملاں گا کل آ گئی ہن رات نو بے چین ہے ایمان والو آپ فرمانے پتھریلی زمین تے گیا پتھر دے نیچے ایک تنہا کیڑا کڈیا کیڑا کٹ کے ڈبی وچ بند کر لیا جدوں کیڑا کٹ کے ڈبی وچ بند کر کے جیب وچ پا کے صبح دا انتظار کردا ہے اذان ہو گئی نماز ہو گئی علی ممبر مشکل کشا ممبر تے آ گئے اوہی یہودی آ کے کہندا یا علی مشکل کشا سلام ہوے سبحان اللہ بے کہندا شک یا علی مشکل کشا سلام ہوے آؤ سونیا میں آیا ہوں کل ملیا سے آپ فرمایا جی ملیا سی بول اپنا کی سوال ہے کہندا یا علی کل تسی آکھیا سی میں چرند پرند حیوان انسان دے کول رزق پہنچا دینا وا یا علی سارے نو رزق ونڈ دیتا ہے سرکار مسکرا کے فرمایا ہاں سارے نو ونڈ دیتا ہے سبحان اللہ بولو سارے نو ونڈ دیتا ہے کہتا یا علی چاٹی مار لو نظر مار لو کتے کوئی رہتے نہیں گیا سرکار نے فرمایا چرند پرند حیوان انسان مشرق مغرب جنوب شمال سارے دے وچ علی رزق ورتا دیتا ہے بے شک سبحان علی رزق ورتا دیتا ہے بے شک کہتا یا علی دیکھ لو آپ نے فرمایا کی کہنا ہے کہتا یا علی
کل کہتی میں رزق منگتا ہوں ذرا نظر مار کے دیکھ لو کوئی رہتے نہیں گیا علی حیدر کرار نے فرمایا نہیں کوئی نہیں رہ گیا علی نے سارے رزق منگ دیتا ہے بار بار کہتا ہے دوسری بار آ گیا ذرا دیکھ لو کوئی رہتے نہیں گیا آپ نے فرمایا اور بار بار کی کہنا ہے جنی ٹپی دے وچ کیڑا لکا کے بیٹھا ہے علی نے انہوں 7 دنوں دا رزق دے دتا ہے علی نے انہوں 7 دنوں کا رزق دے دیتا ہے آپ نے فرمایا جیب وچوں ڈبی کڈ ڈبی وچوں کیڑا کڈ کے دیکھ انہوں میں 7 دنوں کا رزق دے دیتا ہے اور یہودی بڑا شرمندہ ہے سرکار نے فرمایا ڈبی کڈتا کیوں نہیں بے شک دیکھتا کیوں نہیں بڑا شرمندہ ہو کے جیب وچوں ڈبی کڈی جس ویلے سرکار نے فرمایا کھول کے دیکھ سارے عاشق کھڑے نے جس ویلے یہودی نے کھول کے ڈبی نو دیکھیا ایک چاول کیڑے نے منہ دے وچے تے 6 اودے کول رکھے نے سبحان اللہ سبحان بھی کول رکھے نے قدماں چ گر گیا یا علی کیڑا میں قید کیتا تانوں کیویں پتا کیڑا میں رکھیا تانوں کیویں پتا آپ نے فرمایا تو سنیا نہیں نبی پاک نے فرمایا میں علم کا شہر ہوں ابو بکر اس کی بنیاد ہے علم کا شہر ہوں عمر اس کی دیوار ہے میں علم کا شہر ہوں عثمان غنی اس کی چھت ہے میں علم کا شہر ہوں میرا علی کا دروازہ ہے قدمہ چکر گیا یا علی کلمہ پڑھا کے میں مصطفیٰ دا غلام کر دیا پھر آپ نے فرمایا منے آئی علی رزق پوچھا یا علی من گیا ہوا حیدر کرار بھی توئے مشکل کشا بھی توئے حاجت رضا بھی توئے اے سونیان سیدہ کی جاگیر بھی توئے قرآن کی تفسیر بھی توئے تے پاک محمد کا ویر بھی توئے وہ علی حیدر کرار نے نبی پاک کے غلاموں سرکار میرے نبی پاک نے فرمایا علی آپ سے علاوہ مصطفیٰ سے علاوہ کوئی خدا کو نہ جان سکا لیکن یا علی مصطفیٰ سے علاوہ کوئی علی کو نہ جان سکا علی کیا ہے علی کیا ہے علی کا مراتبہ کیا ہے علی کا مقام کیا ہے ایک وہ جان سکتا ہے جڑا محمد مصطفیٰ جیسا سونا ہو سبحان اللہ سونے کا مثل ہی کوئی نہیں سونے کا مثال ہی کوئی نہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاموں علی شہنشاہ ہے علی بادشاہ ہے پھر جو علی حیدر کرار نال پیار کرنے والے ہو نماز کی پابندی لازمی کریا کرو قرآن پاک کی تلاوت کرو سونے دی ذات پہ درود پڑھو سرکار کا ذکر کرو پھر جو علی حیدر کرار دے دیوانے نے سرکار دے عاشق نے پھر مل کے باواز بلند جھوم کے پڑھو مولا علی میرا پیر میں مولا علی دا دیوانہ جن کے نہیں بھی ہاتھ اٹھے وہ بھی ہاتھ اٹھا کے مجھے بڑے پیارے لگے سب سرکار کے عاشق ہیں جھوم کے بولیے مولا علی میرا پیر میں مولا علی دا دیوانہ مولا علی میرا پیر والے بھی ہاتھ اٹھا کے علی دا دیوانہ مولا علی میرا پیر میں مولا علی دا دیوانہ تو جھکاواں میرا سناواں مولا علی میں تیرے لگاواں مولا علی میرا پیر میں مولا علی دا دیوانہ مولا علی میرا پیر میں مولا علی دا دیوانہ مولا علی میرا جو دل میں علی والے ہیں مولا علی دا دیوانہ مولا علی میرا پیر میں مولا علی دا دیوانہ تینوں کوئی پیار نہ رہی ہے ملیا پیس نرالا ہے پلہ پڑیا ہے میری دا جیدہ جنت والا ہے دم دم ورد پکار بکھڑے بول سناواں مگنا روز دعاواں شہر نے جبنو جہاواں لا
जानी भोगा है केड़ी बनाना है आए सवाली दे जमाना है मौला अली मेरा भाई मैं मौला अली दा दीवाना मौला अली मेरा पीर मैं मौला अली दा दीवाना मौला अली मेरा पीर मैं मौला अली दा दीवाना जलवा मेरे मौला दा जब दा पाक नजारा है ओ दा फैज़ सहारा है मस्कीना दा चारा है खुले फैज़ खजाना मंगदा कुल ज़माना पंजतन पाक दा अज़लो है लजपाल कराना बदले तकदीरां नो तोड़े जंजीरां नो बदले तकदीरां नो तोड़े जंजीरां नो कहना बरतोंदा है अपने फकीरां नो मौला अली मेरा पीर मैं मौला अली दा दीवाना मौला अली मेरा पीर मैं मौला अली दा दीवाना मौला अली मेरा पीर मैं मौला अली दा दीवाना बलिया दा सरदार अली हाथ बुलंद करके बलिया दा सरदार अली बलिया दा सरदार अली सबदाए गम खारे अली गम दिया तूफाना चो करदा बेड़े पारे अली गम दिया तूफाना चो करदा बेड़े पारे अली होता सदका पावा ही गुण गावा महशर वाले दिन तो सादे नहीं घबरावा हैदर सहारा है बख्शिश का चारा है ओने कवारी थे मेरा गुजारा है मौला अली मेरा पीर मैं मौला अली का दीवाना मौला अली मेरा पीर मैं मौला अली दा दीवाना बदले तकदीरां नो तोड़े जंजीरां नो कहना बरतोंदा है अपने फकीरां नो मौला अली मेरा पीर मैं मौला अली दा दीवाना मौला अली मेरा पीर मैं मौला अली दा दीवाना मेरी नस्ल बोले अली अली तेरा ऊंचा बोलो अली अली घर भी बोले अली अली पर भी बोले करबत भी बोले मेरे दिल दे अंदर दम मस्त गल अंदर दम दम दे अंदर काबे दा गोहर ज़हरा दा शोहर काबे दा काबा ज़ैनब दा बाबा सदीक दा बेली फारूक दा सोना उस्मान दा प्यारा मन गुल तू बोला तेरा बोला मेरा मौला तेरी छोड़ी जीवे तेरी ज़ैनब जीवे आपास भी जीवे तेरी ज़हरा जीवे ए आमन वाला बदलावन वाला दुखियाना वाली ए शान निराली मन गुण तो मौला मन गुण तो मौला सारे वलियां का सुल्तान अली सारे वलियां का सुल्तान मेरा साई मेरा निगहबान अली मेरा साई मेरा निगहबान अली असा ते लाउना ए होई नारा गली गली सारे दिल के बोलो बोलो अली अली बोलो अली अली बोलो अली अली आस उम्मीद दे शीशे नु ए तारे तरते आया नूए खाली मोड़ दने क्योंकि रखना है नौकराना महारेली रखना है नौकराना महारेली बोले दाए हक दी जुबान अली बोले दाए हक दी जुबान अली सच
بولو علی علی بولو علی علی پاکنارے پتنی بے بہانا رہے حیدری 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 علی